خبردار کرتا ہے بندہ ایکٹیو ہو جو جی تے اللہ تعالیٰ اللہ کہہ کے خبردار کر رہے بندیاں نو کہ خبردار ہو جو بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ نے پیسہ دولت جائیداد پراپرٹی اولاد نعمتاں کپڑے روٹی کھانا پینا رب کعبہ دی قسم ہے میرے رب نے ایک چیز دا نام بھی نہیں لیا کہ اے چیزاں لے لو تے زندگی سوکھی لگ جائے گی۔ اللہ فرماندا ہے رب دے سامنے جھک جاؤ تے اللہ زندگی سوکھی فرما دے گا۔ اللہ بذکر اللہ اللہ خبردار بذکر اللہ اوے اللہ دا ذکر کرو اللہ دا ذکر کرو تطمئن القلوب قلوب قلب دی جمع قلب دل نو آندے جی تے اللہ فرماندا ہے تطمئن القلوب اللہ دا ذکر کرو اللہ تواڈے دل نو ہر پاسوں سکون بھی عطا فرمائے گا اطمینان دی دولت بھی عطا فرمائے گا۔ آج دکان سکون حاصل کرن دی آئے دکان جتھو اللہ نے اطمینان قلب عطا کرنے آؤ دکان ہے جتھو بندے نو سکون ملنے اے چھڑ کے بندہ دے راتی حرام پہ پیچھے بجے ہے جی غیر قانونی کام کر رہے ہیں بندہ دن راتی حرام دے پیچھے دوڑ لائی بیٹھے ان دا رب نال تعلق ہی کوئی نہیں تے جدو سکون والی دکان چھڑ کے پیسے پیچھے ٹریاں پیسہ لب گیا ہے سکون اولاد مل گئی ہے سکون گھر بنا لے لیکن سکون نہیں آیا وجہ کیا ہے میرے اللہ نے سکون نعمتاں وچ تاں رکھیا ہے جے نعمتاں دے بدلے بندہ رب نو راضی بھی کر لے پھر بندے نے سکون ہے تسی تجربہ کرنا ہوئے جدو بندہ پریشان ہوندا ہے نا بندہ پریشان ہوئے بندہ مسجد آوے وضو کرے بندہ نماز دا ٹائم ہے تو نماز پڑھنی تے بندہ 2 رکعتاں نفل پڑھے تسی نفل پڑھن تو پہلے والی کیفیت چیک کر لیا جے تے بعد والی چیک کر لیا جے تانوں وضو کر کے جدو اللہ دے سامنے جھکو گے ادھیاں پریشانیاں اللہ ختم کر دے گا۔ اگر کسی تجربہ کرنا ہوئے جس ٹائم ذہنی دباؤ ہوئے پریشان ہو وہ وضو کر کے اللہ دے سامنے یا نماز پڑھنا شروع کر دیا ہے پھر سورہ یاسین دی تلاوت شروع کر دیا ہے قرآن پاک پڑھیا جے میرا رب ویکھیا پریشانی ختم کر کے دل دا سکون کیویں عطا کردا ہے لیکن اسی سکون والی جتھوں ملنا ہے وہ چھڑ دیتا ہے تے باقی کماں وچ بجے ہیں میں کہ پیسے پیچھے نسے ہیں پیسہ لب جانا مکان بنا رہے ہیں بن جانا ہے اولاد دے واسطے اپنے دن رات حلال حرام کمائی جا رہے ہیں اولاد اللہ دے عطا کر چھڈنی سکون نہیں ملنا سکون ملن واسطے رب دے سامنے جھکنا پونا ہے پھر اولاد دی طرفوں بھی سکون مال دی طرفوں بھی سکون گھر دی طرفوں بھی سکون بیوی تے بچیاں دی طرفوں بھی سکون اے بیوی بندے دی بد کردار ہوئے تو دی زندگی دنیا تے جہنم بڑھ جاندی ہے وہ بندے دا جینا مشکل ہو جاندہ ہے نہ بچے چھڑ سکتے تے جیڑی غیرت جس بندے دے اندر ہوئے بد کردار عورت نو رکھ نہیں سکتا تے میں کہ بھائی اللہ سارے نو ہدایت عطا فرماندا ہے تو رب نو راضی کر ویکھی میرا رب تینوں راضی کرے گا میرا رب دا وعدہ ہے نا جی فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ اللہ تعالیٰ دا وعدہ ہے تسی میرا ذکر کرو میں تو آڈا دنیا تے چرچے کرا دیا بھائی جنہ رب نو راضی کیتا ہے اللہ والیاں دی دربار ویکھ لو چیک کر لو جی اللہ والیاں دی موجودہ تو جڑے زندہ نے وہ ویکھ لو جڑے فوت ہو گئے انہاں نال خیال کر لو جنہ رب نو راضی کیتا ہے اللہ انہاں دے چرچے کر چھڈن دنیا تے رب تو دور ہاں تے سکون نہیں ملنا۔ حضرت ابراہیم بن ادم رحمۃ اللہ علیہ آپ نا بلخ دے بادشاہ سن توجہ ہے رب کے بولے سبحان اللہ بلخ دے بادشاہ نے حضرت ابراہیم بن ادم رحمۃ اللہ علیہ آپ بڑے نفیس بادشاہ سن بڑے نفیس اے ساڑھے بادشاہ انہوں نے سامنے کھ بھی نہیں اسی بات بیٹھ بچھا لینی ہے نا انہوں دا عالم یہ سی کہ انہوں نے ایک لونڈی سی حبشن لونڈی بلخ دے اندر حضرت ابراہیم بن ادم جڑے بادشاہ سن جدوں انہاں لونڈی دی ڈیوٹی لائی ہوئی سی بس جدوں میں رات نو آرام کرن واسطے آنا ہے نا تے میرا جڑا بیڈ روم ہونا ہے نا ان دے اتے تو بیڈ دے اتے گلاب دے پھلاں دیاں جڑیاں پتیاں نے نا 2.5 من گلاب دے پھلاں دیاں پتیاں 2.5 من اے پتیاں ہر روز تو میری سیج تے بکھیر دینی ہیں پھول ہی پھول ہونا ہر پاسے میرے بیڈ روم دے اندر پھول ہی ہر پاسے بچھی ہون 2.5 من پھول دیا پتیاں بچھا دینی تے رات پوری میں انہیں پھولاں دوتے آرام کرنا ہے جدو صبح ہونی ہے وہ پھول اٹھا لینے اگلی راتی نویں پھول لیں اے انہاں دا طریقہ سی حضرت ابراہیم بن ادم دا ڈیوٹی سی ایک لونڈی دی حبشن لونڈی سی
حضرت ابراہیم بن ادم رحمۃ اللہ علیہ آپ بادشاہ نے پھر بڑا عالی شان انہوں دا پہننے کھانا پینا پروٹوکول نوکر چاکر اگے پیچھے نے، لیکن انہوں سارے نظام دے اندر سکون نہیں ملیا، سارے پروٹوکول سکون نہیں ملیا۔ کیوں؟ کیونکہ میرے رب تعالیٰ نے سکون محلات دے اندر نہیں رکھیا، میرے رب نے سکون اپنے نماز تے قرآن دے اندر رکھے۔ اللہ اکبر کبیرہ، اللہ رب العالمین نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ رب العالمین نے فرمایا لوگوں خبردار دنیا دے پیچھے نہ سجایا جے، حلال حرام دی تمیز کرن تو بغیر پیسے دا پجاری نہ بن جایا جے، میرے رب دے سامنے جھک جایا جے، اللہ نو یاد کریا جے، اوکھا وقت ہوئے تے صبر کریا جے، سوکھا وقت آوے تے شکر کریا جے، اللہ سانو اطمینان قلب عطا فرمائے گا۔ حضرت ابراہیم بن ادم دی آپ نے ڈیوٹی جیسے حبشن لونڈی دی لگائی ہوئی ہے، سونا ایک رات آئی ہے، حبشن لونڈی نے گلاب دے پھلاں دیاں پتیاں دے نال سیج سجائیے، او دو ٹائم چیک کیتا ہے تے لونڈی کہن دیئے اجے کچھ ٹائم راندہ ہے بادشاہ دے آنے دے اندر، آج ممی دے پھلاں دے لیٹ جاواں، ممی چیک کرائے اے بادشاہ دیاں سیجاں تے آرام کرن دا لطف کی ہوندہ ہے، اے بادشاہ دیاں سیجاں تے آرام کرنے دا بندے نو لطف کی ملدا ہے، مزہ کی ملدا ہے۔ سونا لونڈی لیٹ گئی ہے، او تو بادشاہ دے ہونے دا ٹائم ہو گیا ہے، بادشاہ آیا ہے، تکیا کیے آج سیج بادشاہ دیئے اٹھے ستی نوکرانی پئی ہے، سو نکرانی رہی ہے، لونڈی حبشن لونڈی آرام کر رہی ہے، آنکھ لگ گئی ہے، سو گئی ہے، بادشاہ نو غصہ آیا ہے، بادشاہ کہندا ہے اس نو آواز لگائیے، لونڈی بیدار نہیں ہوئی، بادشاہ نے لونڈی نو پکڑ کے جھنجھوڑیا ہے تے کہنے لگا ہے حبشن لونڈی تیری اوقات کی ہے، تو نکرانی ہو کے لونڈی ہو کے بادشاہ دی سیج دی آرام کر رہی ہے، تو بادشاہ دی سیج دی توہین کر چھڑیے، جدوں لونڈی نو ڈانٹ ڈپٹ ہو رہی ہے، لونڈی نو تڑکیا جا رہا ہے، لونڈی دے چہرے تے مسکراہٹے، لونڈی مسکرا رہی ہے، ہنس رہی ہے، بادشاہ دے غصے دے اندر اضافہ ہویا ہے، بادشاہ غصہ دے نال پاگل ہو گیا ہے، غصے دے اندر اضافہ آیا ہے، بادشاہ کہندے لونڈیے نالے توہین سیج دی کیتیا، نالے ہنس کے میرا مذاق اڑا رہی ہے، توجہ کریا جے جملے تے غور کریا جے، نالے ہنس کے میرا مذاق اڑا رہی ہے، لونڈی ہاتھ بن کے عرض کر دیئے بادشاہ سلامت میں کون ہندیاں توڑا مذاق اڑانا لی، بلکہ میں تے او سوچ کے مسکرا رہی ہیں، میں تھوڑا لمحہ چاند لمحے حرام کیتا ہے، اینی منڈانٹ ڈپٹ ہو رہی ہے، بادشاہ تسی تے ہر روز سن دے ہو، ہر روز آرام کر دے ہو، جے میں چاند لمحے آرام کراتے انی سزا ملے، تسی ہر وقت سن دے ہو، سوچتے صحیح اللہ دی یاد تو غافل ہو کے ساری رات پھلاں دی سیج دے سونا رہا، اللہ تیرا کی حشر کرے گا۔ بادشاہ سلامت میں تے جھٹ پوئے میں چیک کیتا ہے، پھلاں دی خوشبو حاصل کیتی ہے، تے مہینہ سزا تسی دیر دیتی بیٹھے ہو، تسی تے ہر روز بغیر نماز پڑھن تو ستے ہوندے ہو، تسی تے ہر روز عشاء بھی قضا تے فجر بھی قضا تے گلاب دے پھلاں دی پتیاں تے مدہوش ہوندے ہو، بادشاہ سلامت سوچو نا کل اللہ دے سامنے تو اڈا حال کی ہونا ہے۔ اللہ اکبر کبیرہ، کشمیر دے ٹبیاں تے بیٹھے بابے نے اس منظر دی منظر کشی کیتی نا، تے آپ فرماندے نے لونڈی اگوں مسکراندی پئی ہے تے نالے کہندی ہے بادشاہ میں توہین نہیں کر رہی، میں تے تواں دس رہی ہاں کہ تھوڑی دیر
بولو سبحان اللہ. تھوڑی دیر آرام میں کیتا اتنی سزا میں پائی کی حال انہاں دا محمد بخشا جنہ ستیاں عمر لنگائی کی حال اے لونڈی دا جملہ تسی بھی سنو لونڈی دا جملہ میں بھی سنا اپنے اپنے گریبان دے اندر جھانکیے بیڈ رومہ دے اندر ساری رات اسی بھی آرام کر دے رہنے ساری رات چار پائی دی جان نہ چھڑن والا فجر دے ویلے بھی اللہ دی بارگاہ دے اندر حاضر نہیں ہوندا ساری رات سون والا غفلت دی نیند ستا پیا ہے اذان ہو گئی ہے اے نماز والے اٹھ کے آیا کوئی نہیں نماز ادا اے بھی نہیں کر رہا ان دی عمر بھی کسے دی 30 سال ہو گئی ہے کسے دی 40 کسے دی 50 میں کیا 40-50 سال گزار چھڑے نے اجے بھی ایسی غفلت تو بیدار نہیں ہوئے ساری رات ستیاں ساڑھی بھی گزر جاندی ہے مسجدان دا سروے کر لو ہر مسجد اندر 5 نمازی 10 نمازی 15 نمازی محلے دی آبادی 500 1000 1500 2000 میں کہا جتے 1500 آبادی بھی جو 5 نماز پڑھن ہوندے نے وہ باقی 1495 بندے اللہ دی سونیا نا فرمانی کر دیا ہویا غفلت دے بستر تے لیٹھی ہوئے نے انہاں نو بھی لونڈی جھنجوڑ کے کہن دیئے اور تھوڑی دیر شیطان نے ایک سجدہ چھڑیا ہے وہ مردود بن گیا ہے تسی دیاری دیاں پنجے چھڑی جان دے ہو ایک سجدہ شیطان نے چھڑیا ہے مردود اللہ نے بارگاہ دے اندر دھتکار چھڑیا ہے اے دیاری دیاں پنجے نمازاں چھڑ کے پھر کہندہ ہے پکا مسلمان میں کہہ سونیا مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہیے کہ دانا مٹی میں مل کر گلو گلزار بنتا ہے سونا اپنی فطرت نو چینج کر لے اپنی عادتاں نو چینج کر لے اپنی سونے دا نیند دا ٹائم ٹیبل چینج کر لے نمازاں دا وقت یاد کر لے وہ نماز دے وقت اللہ نو نہ بھلایا کرے پھر اللہ تینو سکون عطا فرمائے گا پھر رب تینو اطمینان عطا فرمائے گا پھر اللہ تینو قلبی سکون عطا فرمائے گا سونے جدوں لونڈی دی گل بادشاہ نے سنیے دل تے چوٹ لگی ہے اللہ کرے جملیاں دی چوٹ سانو بھی لگ جاوے بے نمازی بن جانے قرآن نہ پڑھن والے قرآن پڑھن لگ پانے حرام کمان والے حلال دی طرف آ جانے لونڈی دا جملہ سن کے دل تے چوٹ لگیے حضرت ابراہیم بن ادم نے بادشاہی تو استعفیٰ دیتا ہے بادشاہی چھٹیے عالی شان پوشاک اتاریے محلات چھٹے نے نوکر چاکر چھٹے نے سونے دنیا دا پروٹوکول چھڑیا ہے بادشاہ حضرت ابراہیم بن ادم ویرانے دے اندر چلے گئے نے اتھے جا کے اللہ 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 کر رہے نے رب نو یاد کی جا رہے نے سال گزر گئے نے ایک وزیر دا گزرے ہویا ہے اس وزیر نے آ کے بادشاہ نو تکیا کپڑے پھٹے ہوئے نے کپڑے پاٹے پرانے نے پھٹے ہوئے کپڑے نے بادشاہ سلامت او بادشاہ جڑا پھلان دی سیج تے سون والا ہے آج دریا دے کنارے زمین تے مٹی تے ریت تے بیٹھا ہویا ہے سوئی دے نال اپنا پھٹیا ہویا کپڑا سلائی کر رہا ہے اپنا کپڑے نو پیماند کر رہا ہے سونا وزیر نے تکیا تے حیران ہو گیا آگے بادشاہ
بادشاہ دی بارگاہ دے اندر عرض کردا ہے بادشاہ سلامتی او نوکر چاکر بڑے سانے پروٹوکول بڑا سی عالی شان پوشا کے پھلاں دی سیج محلات نے سارا کچھ چھڑ کے ایتھے ویران وچ آ گئے ہو بادشاہ اٹھو چلیے دوبارہ محلات دے اندر چلیے بادشاہ نو جوش آیا ہے آپ نے اپنی سوئی پکڑی ہے دریا دے کنارے تے بیٹھے ہوئے بادشاہ نے سوئی نو پانی دے اندر پھینکیا ہے تے حکم فرمایا ہے اوے دریا دیا مچھلیاں ہوئے اے ابراہیم بن ادم دی سوئی دریا وچوں تلاش کر کے لے آؤ اے ابراہیم بن ادم دی سوئی لے کے آؤ ڈھیر ساریاں مچھلیاں نے جدوں سنیا نا تے انہاں دے منہ دے اندر سوئیاں تے منہ باہر کڈیا پانی تو تے منہ دے اندر سونے دی سوئی ہے سونے دی تے آپ نے فرمایا مچھلیاں یہ میری سوئی نہیں میری سوئی تے پرانی جی ہے وہ لے کے آؤ واپس چلی جاؤ مچھلیاں دوبارہ پھر سوئی لے کے آئیں انہاں دے منہ دے اندر چاندی دی سوئیاں نے فرمایا اے میری سوئیاں نہیں میں دولت دا پجاری نہیں میں اللہ نو یاد کرنا ہے تو سکون رب عطا کرنا ہے جیڑی میں سوئیاں ہون سٹیے نے سوئی لب کے لیاؤ ایک مچھلی نے منہ کڈیا تے منہ دے اندر سوئی زنگ آلود جیڑی انہاں دی پرانی سوئی سی او منہ باہر کڈیا تے آپ نے سوئی پکڑی سوئی پکڑ کے نا حضرت ابراہیم بن ادم فرماندے نے اے مینو دنیا دی طرف دوبارہ رجوع کروان والے مینو محلات دی طرف پروٹوکول دی طرف مینو نوکراں چاکراں دی طرف پھلاں دی سیج دی طرف دوبارہ جانے دی دعوت دین والے او میں بادشاہ سائے میں اوکر چاکر بھی چہرے تے خوشامد کر دے سانے کنڈوں پیچھے میرا گلا کر دیا ہے میں بادشاہ ماں نوکر بھی گل نہیں من دے بادشاہ سی نوکر بھی کنڈوں پیچھے میری غیبت کر دینے گلا کر دے سانے میرا نوکر گل نہیں من دے اے میرے وزیر جدوں میں دنیا چھڑ کے اپنے رب نال لا لئے اپنے رب نو راضی کر لیا ہے رب دی عبادت کر رہا ہوں اے میرے وزیر اللہ نے دنیا تے میرے قدمہ وچ رکھ چھڈیے صرف دنیا نہیں میں رب نو راضی کیتا ہے اللہ نے دل دا سکون بھی دیتا ہے کہ اللہ نے صرف دنیا نہیں رب نے مینوں دریا دیاں مچھلیاں تے بھی حکومت عطا کر چھڈیے بندے بھی دیا منہ تے نا جڑا ڈرائیور ہون دے نوکر چاکر ہون گے جلے اپنے گھر ہوندے نے بیلیاں کو باندھ نے ٹکا کے اپنے مالک دا گلا کر دے مالک بڑا ظالم ہے تنخواہ نہیں پوری دیندا سپورٹ نہیں کردا فل ٹکا کے گلا کر دے جی منہ تے خوشامد کر دیں چودھری صاحب جی میں تسی آکھنا انجی کرنا ہے ایسی انجی کرنے یہ تہاڈا حکم سے رکھنا تے حالانکہ ہوندا پیراں تے بھی نہیں حکم انہاں دا پیر دے لوگ تے بھی نہیں سمجھدے تے چہرے تے اکھن دے سے رکھاں تے حکم تہاڈا میں کہیا اے وے دنیا دے پیچھے لگیاں نوکر بھی تیرے نال دلو مخلص نہیں جی اللہ نہ لا لویں گا نا تے اللہ تعالی لوگاں دے دل ہی تیری طرف پھیر دے گا لوگ صرف نوکرا نہیں جڑے دنوں دا تیرے نال تعلق ہی کوئی نہیں انہاں دے دلیں بھی اللہ تیری محبت پیدا کر دے گا اے اولیاء اللہ دے حالات وچ چیک کرو ساڈے جننے بندے بیٹھے ہیں ایک بندہ بھی نہیں جس داتا گنج بخش شریعت ویری نو تکیا ہوئے پیار ہر بندہ کردا ہے اے ساڈا بھائیا ساڈا اے اسی خود پیار نہیں کردے اے اللہ نے انہاں دا پیار ساڈے دلاں وچ پا چھڈیا ہے تے حالانکہ سی نہ انہاں دے کوئی نوکری کر رہے ہیں نہ انہاں کول پیسے لے رہے ہیں نہ انہاں کول تنخواہ لے رہے ہیں لیکن اللہ نے پھر بھی اللہ والیاں دا پیار دلاں وچ پیدا کیتا ہے وجہ کی ہے تو اللہ دا ہو جائے گا تے رب دنیا تیرے قدماں وچ رکھ دے گا ہر شے وچ سکون نہیں لبا آ رب دے سامنے جھک جا اللہ تینوں اطمینان عطا فرمائے سامنے کرام تائیں تے میاں صاحب فرماندے نے تھوڑی دیر اے آرام میں کیتا اتنی سزا میں بائی کی حال انہاں دا محمدی بخشا جنہ ستیاں عمر لنگائی کی حال
اسی جڑے نمازاں نہیں پڑھدے اپنے اپنے گریبان جھانک لو، ایک سجدہ شیطان چھڈے تے مردود ہو جاوے، اسی ساریاں نمازاں چھڈی جانے ہاں، فجر بھی کوئی نہیں، ظہر اثر مغرب عشاء نال تعلق کوئی نہیں، نہ نماز نال تعلق ہے، نہ قرآن پڑھن دی عادت ہے، کی حال کی حال ہے انہاں دا محمد بخشا جنہ ستیاں عمر لگائے۔ اللہ والے نو راتاں کو نیند آوے تے سحری دے ٹائم پھر بھی اٹھ جاندے نے، کیونکہ اللہ دے خوف تو بھی کر دے نے، رب تو ڈر دے بھی نے، حضور نال پیار بھی کر دے نے، انہاں دے بارے حالات ایسے بن جاندے نے کہ فیضا فرما دے نے رات پوے تے بے دردانو یارو مٹھی نیندر آوے، درد مندانو یاد سجنے دی اے ستیاں آن جگاوے۔ بھائیا جنہاں نو دل دی چوٹ لگی ہوئے رب کعبہ دی قسم راتی نیندراں اٹھ جاندیاں، اے گھر دے اندر پریشانی بن گیا، پتر بیمار ہوئے تے باپ نو راتی نیند آندی ہے، رات نو ماں سو سکتی ہے جو اولاد وچ کوئی بیمار ہوئے تے، جے اولاد دا پیار تینوں راتی سون نہیں دیندا تے رب دا پیار کیویں سون دیندا ہے؟ یار حضور نال پیار اولاد دے برابر بھی نہیں کریدا۔ اے بندے دا لاکھ روپیہ اللہ نہ کرے گم ہو جائے، ہن راتی نیند نہیں ہوندی، میرا لاکھ روپیہ ضائع ہو گیا، لاکھ دے برابر بھی رب دی شان کوئی نہیں، ایک لاکھ دے برابر بھی اسی حضور نال پیار نہیں کردے، چاند ٹکے کیڑے گم ہو جان، کوئی بندہ دے نہ رہا ہوئے، رات نو 1-2 بج جان تینوں نیند نہیں ہوندی ٹینشن دی وجہ تو، اور رب نال انہاں دے پیار کرتے جہنم دی ٹینشن ہی کوئی نہیں۔ اتنا کی ٹینشن لے جیڑی رات عشاء بھی پڑھا دے وے تے جیڑا اللہ دا پیار تے نماز فجر بھی پڑھا دے وے، اینا کو لازمی اللہ کو ڈر جا، اینا لازمی ٹینشن لے کہ یار میں کچھ نہ کچھ رب نو راضی کرنا ہے، اگر یہ عادت بن جائے گی مر اساں جانا ہے لیکن مرنا سوکھا ہو جائے گا۔ اللہ تو انت من عمل دی توفیق عطا فرمائے۔